کسی ویلے جدو پیار محبت کی گل ہوندی تے پھر فرماندے نے ذرا پھر مینوں او سنا ذرا میری بھی طبیعت ٹھیک ہو جائے سکون ہو جائے تو میں وہی اشعار پڑھنا جڑے آپ میرے کو پسند بڑی محبت نال ٹیلی فون تے سماعت فرماندے اج میں آپ دی سامنے اور اتفاق نال قدرتی اللہ نے نظام یہیں دا بنایا قدر نبی دا قدر نبی دا او جان والے ہاتھ لڑا کے آنکھوں قدر نبی دا او جان والے مدینے قدر نبی دا جان ہاتھ لڑا کے آنکھوں ذرا قدر نبی دا جان والے سو گئے ہاتھ لڑا کے ذرا سو گئے وچ مدینے تے قدر پھلاں دا قدر پھلاں دا بلبل جانے صاف دماغاں والی ایک قدر پھلاں دا بلبل جانے تے صاف دماغاں والی قدر پھلاں دا او گرج کی جانے مردے کھاون والی سے بلبل کی ہے پھول کی ہے گرج کی ہے مردار کی ہے استادہ دی موجودگی وچ کئی مرتبہ گزارش کی تھی آپ تحسین فرمان لینے ان تسی بھی بولو گے بلبل کون ہے تے پھول کون ہے پھول آمنہ دلال ہے بلبل عاشق رسول اس نبی دے عاشق نے آکھیا پھول تو مراد کون ہے اور رب دا رسول تے بلبل تو مراد کون ہے سچا عاشق رسول تے گرج تو مراد کون ہے تے مردار تو مراد کی ہے اور مردار گستاخی رسول ہے اور گستاخی رسول ہے تے گرج گستاخ رسول ہے قربان جاواں اور جویں پھل دی قدر بلبل جاندا ایویں کملی والے دی قدر نبی دا عاشق جان اور قدر اجڑے بالکل کنجے لگے پھر دیں کئی بندے آندے نے او فلانا پیر بڑی تقریر کردا فلانا مولوی بڑی تقریر کردا میں اج بھی استاداں نوں دس رہا سا میں کہ حضور میری تصحیح کر دو جے میں غلط ہوواں تے تقریر نبی دی شان وچ کرنا اور تے نبی دی شان تے پیرا دینا